حضور دادا مانا اتنا سستا تھا نہیں جو میں تیرے در کو چھوڑ لے جناب حضرت حذیفہ نال ساتھی بادشاہ نے فارغ سے قلم کی دے اور حضرت حذیفہ دے بارے دے اندر عیسائی بادشاہ نے حکم کی دے میرے وزیروں مشیروں یہ جو حذیفہ کو سامنے چوک دے اندر کھڑا دے گردن اڑا دیا حضرت حذیفہ کہتی بات میں محبوب اڑا ویدہ بھی آئے تے رستے دے اندر حضرت حذیفہ رو پینا ابو بادشاہ کھلو پہ گئے آکھر لگا او حذیفہ تے پوجا دہما سور محمد دمانا